پچھلے پارے لگدے سارے رتاں یاد دیواون آ گئے۔ مہربانی جی، مہربانی جی۔ ڈھلدی رتے بلیاں اتے ہاسا ہاسیاں پاروں آندا اے۔ ہاسا ہاسیاں پاروں آندا اے۔ بھائی جان ندیم وٹو صاحب، چھلے مندریاں، ایہہ وی عقیدت توں پہلے ہی نیں۔ چھلے مندریاں چھاپ نوں کدی نہیں لکھیا، نہ راسب گت تے ونگ لکھنا، نہ لکھنا عیب معاشرے دا، نہ کوئی مجبور تے تنگ لکھنا، تے نہ لکھنا ماتم غربت دا، نہ بخت تے لیکھ دا جنگ لکھنا۔ او کدی لکھاں وی سہی تاں کلیاں بہہ کے اللہ پاک دا سو سو رنگ لکھنا۔ مہربانی جی، ہکے شعر تے کلیئر مشاعرہ میں۔ میرا پاتھ پورا ہو گیا، تہاڈا شوق پورا ہو گیا۔ قبلہ، بے مثل مثال اے دو جگ تے، جیندی عرش فرش تائیں دید اے۔ مہربانی جی۔ خان رفیق خان، جیندے پاک نواسیاں رب اکبر دی لئی راسب جنت خرید اے۔ اور سٹے چندر تروڑ کوئی من ویساں، بھاویں جیڈا ہی دور جدید اے، اوہدی میں کے شان بیان کراں، جیندی شان قرآن مجید اے۔ مہربانی جی، مہربانی، مہربانی سر، مہربانی جی۔ اے بھائی تہاڈی محبت اے۔ مہربانی سر۔ اوہدی میں کے شان بیان کراں، جیندی شان قرآن مجید اے۔ ملک نواز، علی تے شرم و حیا دا پیکر، علی ولایت دے تاج رکھدا اے۔ میں کوئی سنی ہوئی گلاں کرینا؟ ہر گل دے پچھے، ہک ہک مصرعے دے پچھے ہک ہک حدیث ہے۔ کیا بات ہے، بہت اچھے۔ علی تے شرم و حیا دا پیکر، علی ولایت دے تاج رکھدا اے، ہک نہیں، نرے۔ علی ولایت دے تاج رکھدا اے۔ علی دے سرن تے دل منیندا اے، خدا وی دو جگ تے لاج رکھدا اے۔ ندیم وٹو، جو دی روٹی تے لون ورگے، علی تاں گھر دے اناج رکھدا اے۔ نبی دے بستر تے رات ساری، نبی نوں گھل کے معراج رکھدا اے۔ نہیں میری ہستی، میں خود نوں راسب علی دے در دا غلام آکھاں، او میرے ورگے کروڑاں نوکر عباس اپنے محتاج رکھدا اے۔ مہربانی جی، مہربانی وارث بھائی، مہربانی جی۔ بھائی، تہانوں اس دور وچ ایک کڑوا سچ اگر پسند آ گیا تے بڑی مہربانی جی۔ مہربانی جی۔ جی میرے ورگے، نہیں میری ہستی، میں خود نوں راسب علی دے در دا غلام آکھاں، او میرے ورگے کروڑاں نوکر عباس اپنے محتاج رکھدا اے۔ اساں جینوں پیر لکھی ودے آں۔ حضرت پیر، چلو، ادوں چھڈ دیو جی۔ صدیق سچ اے عمر نوں، عادل غنی نوں جگ دی مثال لکھاں۔ صدیق سچ اے عمر نوں، عادل غنی نوں جگ دی مثال لکھاں۔ سچ وی سچ اے تے سچی گل اے، علی نوں رب دا جلال لکھاں۔ کوئی پچھے راسب میں کے دسیساں، کہیں ہک صحابی دا شان کی اے؟ نہ شاعر پورا، نہ میں لکھاری، میں کیہڑے منہ نال بلال لکھاں؟ میں کیہڑے منہ نال بلال لکھاں؟ یا رب الہام عطا کر میتھے، میری لگن وی شاعری نال اے۔ رومی وانگ ہمیشہ زندگی اچ لکھاں ہک ہک لفظ کمال اے۔ تے خود پھنڈ کے کدی نہیں کہیں نوں دسیا، رہندا اندرے روز ملال اے۔ کیویں راسب عشق اویس دا لکھیے، جداں سمجھ توں باہر بلال اے۔ مہربانی جی۔ بابا جس دا، حیدر بھائی، حیدر خان پہوڑ صاحب، بابا جس دا جہاں تے حیدر، نانا دو جگ تے مصطفیٰ اے۔ مہربانی جی۔ بابا جس دا جہاں تے حیدر، نانا دو جگ تے مصطفیٰ اے۔ اے سوچ ہر دی، دماغ ہر دا، میں ہر توں سنیا جدا جدا اے۔ حسن دا رتبہ، کمال رتبہ، مثالی گھر دا شہزادہ پتر اے۔ حسین پاروں زمانہ آہدا اے، خدا دی جنتاں دا بادشاہ اے۔ مہربانی جی۔ اے ہا جی میری عقیدت۔ رفیق خان بلوچ صاحب کہ ساری عمر کہانیاں کوڑ دیاں، سچی کائی راسب لکھیوئی نہیں۔ مہربانی جی۔ ساری عمر کہانیاں کوڑ دیاں، سچی کائی راسب لکھیوئی نہیں۔ ادوں کلمہ گو، ادوں آل نبی دی۔ اگوں کلمہ گو، ادوں آل نبی دی۔ میں کہ گل کر گیا یار۔ اگوں کلمہ گو، ادوں آل نبی دی۔ پوری خواہش یزید دی ہوئی نہیں۔ اور ملاں ورگے لوگ شرابی ہن، ملاں تائیں وچ لوگ شرابی ہن، ملاں تائیں وچ لوگ شرابی ہن، پر سن کے غیرت موئی نہیں۔ او کربل دی جنگ تاریخ گواہ اے، ہوئی کافراں نال تاں کوئی نہیں۔ کلمہ گو نا۔ یار، شاعراں کولوں پچھیا کرو۔ بھا، ملک نواز بیٹھا ہے، وپاری بندہ ہے۔ بھا گھٹ نہیں جاندا باجرے دا، پک جاندے جدن کماند ہن۔ مہربانی حیدر خان بھوڑ صاحب، رفیق۔ بھا گھٹ نہیں، ایڈی کدے لک گیا یار اج دی سیاہی نوں۔ مہربانی جی۔ بھا گھٹ نہیں جاندا باجرے دا، پک جاندے جدن کماند ہن۔ اج راسب عارضی راٹھاں دے، ڈٹھے پگ دے لمکدے پاند ہن۔ عارضی راٹھاں دے، عارضی راٹھاں دے ڈٹھے پگ دے لمکدے پاند ہن۔ تے بندے سن کے لفظ عروض دا کہیں توں عاقب ڈار۔ بندے سن کے لفظ عروض دا کہیں توں پا ڈھیر کھلوندے راند ہن، پا ڈھیر کھلوندے راند ہن۔ اوئے انہاں کدن کتاباں لکھنیاں ہن، جنہاں روز بھجاونے داند ہن۔